والسلام علیک یا رسول اللہ۔ سامعین کرام، آج تک وہابیہ و دیوبندیہ اہل سنت والجماعت پر اعتراضات کرتے رہے، بدعت اور کفر کے فتوے لگاتے رہے کہ اہل سنت والجماعت قبروں پر کھڑے ہو کر ہاتھ اٹھا کر دعائیں مانگتے ہیں اور قبروں پر پھول رکھتے ہیں، یہ بدعتی ہیں۔ آج طارق جمیل کا جب بیٹا فوت ہوا تو یہ طارق جمیل اپنے بیٹے کی قبر پر کھڑے ہو کر دفنانے کے بعد 6 منٹ سے بھی زائد دعا بھی کی اور قبر پر پھول بھی ڈالے۔ اپنی ہی اداؤں پہ غور آپ کریں صاحب، اپنی ہی اداؤں پہ غور آپ کریں صاحب، ہم کہیں گے تو شکایت ہوگی۔ قبروں کی نیت کر رہے ہیں۔ سارے بھائی درود شریف پڑھ لو۔ صلی علی محمد کما انت اہلہ وفعل بنا ما انت اہلہ انک اہل التقوی و اہل المغفرہ۔ یا اللہ اسی جو کچھ پڑھے تیری بارگاہ وچ، اے میرا بیٹا پہ، او میرا چاچے دا بیٹا ہے، او میرا چاچا ہے، او میرا چاچے دا بیٹا ہے، انہیں چاراں نوں دا ثواب پہنچایا، انہاں دیاں قبراں نوں روشن فرما، فرما کسی تے سختی تو دور فرما۔ یا اللہ عاصم جمیل دے، لیاقت حیات دے، میاں سرفراز دے، میاں مظہر حسین دے، سب دے تے اپنی رحمت دی نظر پا، انہاں دیاں قبراں نوں کھلا فرما، انہاں دی قبراں تو تکلیف ہٹا دے، انہاں دے تے راضی ہو جا۔ جڑیاں کمیاں کوتاہیاں گناہ ہوئے، اتنا سارا میل کٹھا آیا ہے، یہ سارے یا اللہ سفارش کرنا ہے، انہیں سب دی بخشش فرما۔ یا اللہ تیرا اپنا فرمان ہے، جس سے میرا بندہ حج چاہتا ہے میں شرم آمدی ہے کہ میں ویلے واپس کر دوں، سینا چاراں دی بخشش مانگتے، سارے عزیزاں دی، سارے امت محمد دے جڑے فوت ہو گئے سب دی بخشش فرما۔ یا اللہ عاصم جمیل دا جڑا دکھ لگا ہے یہ تے مینوں حوصلہ نصیب فرما۔ یا اللہ میرا یہ زخم بھر دے یا اللہ۔ یا اللہ طبیعت بڑی بے قراری ہے مولا، تیرے تو سوا کوئی سکون دے نہیں سکتا۔ یا اللہ یہ بچہ تیری امانت تو مینوں عطا فرمایا، سب تو سونا بنایا، سب تو صفتانہ بنایا، سب تو نیک بنایا، تیرے غریب بندیاں تے جان دیون والا بنایا، غریباں دی مدد کرن والا بنایا، انہاں نال پیار کرن والا بنایا، سب دی عزت کرن والا بنایا۔ اللہ تینوں لکھاں خوبیاں دتیاں، تو واپس لے لے، اسی راضی ہیں یا اللہ۔ پر سانو اکھ تے قابو نہیں، تیرا محبوب بھی اپنے معصوم پتر حضرت ابراہیم رضی اللہ عنہ دی وفات تے روندے بیٹھے ہیں، نہ ساڈے واسطے فطرت دا طریقہ سانو سکھایا۔ یا اللہ اکھ تے قابو نہیں، یا اللہ دل تے قابو نہیں، اور یا اللہ اسی دلوں منیا کہ تو حق و سچ ہے، تیرا فیصلہ بھی حق و سچ ہے، تیرا فیصلہ بھی حق و سچ ہے، تیرا فیصلہ بھی حق و سچ ہے۔ ایمان لے آیا تیرے فیصلے تے، ساڈے اس ایمان نو ساڈے قبر ساڈے نال لے جا، ساڈے حشر والے دن ایمان ساڈے نال ہو جا۔ یا اللہ
میرے مولا اسی بڑے کمزور بندے ہیں، کوئی ہور اولاد دا دکھ نہ وکھاوے کوئی ہور دکھ نہ وکھاوے مولا، کوئی ہور دکھ نہ وکھاوے مولا، انہاں سارے بھائیاں نو ہر دکھ تو بچاویں ان پتہ نہیں کتھوں کتھوں آئے ہو، میں تو جاندا ہی نہیں ہاں یا اللہ انہاں ساریاں دیاں دلی مراداں پوریاں اندے بچیاں نو زندگی والا بنا، اپنے پتراں دے موڈیاں تے جاون قبر وچ نانو نہ پتر دی اولاداں نو نیک فرما، لمبی عمر نصیب بڑے بڑے دا سہارا بنا یا اللہ، سب دے رزق وچ برکت دے، سب دی صحتاں وچ برکت دے، کوئی قرضے چھپ آیا تو دا قرضے دور کرو، کسی لڑائی مقدمے چ تو لڑائی مقدمے صاف فرما، جن بچے بچیاں دے رشتے نہیں ہو رہے غیب وچوں رشتے بنا اللہ، انہاں دے چ کوئی بھی بے نمازی نہ رہے، سب نو 5 وقت دا نمازی بنا، قرآن دا پڑھن والا بنا، سب نو سچ بولن والا بنا، جھوٹ دی نفرت نصیب کہ اللہ مسلمان تو نفرت کرنے تو بچا، ساڈے سارے دے دلاں نو مسلمان دی نفرت تو پاک فرما، بغض تو پاک فرما یا اللہ، انہوں گھٹیا سمجھن تو ساڈے دلوں نو پاک فرما، سانو ساڈے اپنے عیب دکھا، اساں کسی دا عیب نہ ویکھیا، سانو ساڈے اپنے عیب دکھا یا اللہ، اے میرا خاندان تیرا چھوٹا جہا، انہاں دے رحمت دی نظر پا دے، اگلے پچھلے معاف کر، انہوں معافی دے دے، معافی دے دے، جڑے وہ پرانے قبرستان انہوں بھی معافی دے دے، انہوں نے بھی درجے بلند فرما، یہ دادے دادی دے، نانے نانی دے، جد دے، میری جد دے، سب دے یا اللہ، اور جتنے درا کھلوتے ہیں سب دی جد جڑی قبراں چ گئی، سب دیاں قبراں تھڈیاں فرما، روشن فرما، انہاں دیاں اپنیاں جے کوئی دکھ ہے تو دور فرما، کوئی بیماری ہے تو دور فرما، جاندی واری ساڈا بھی ایمان پہ خاتم فرما، صلی اللہ تعالی علیہ آمین برحمتہ یا سارے دوستاں تو بڑا شکر گزار ہوں، تسی سارے تشریف لے آئے ہو، تھوڑا آمنا اللہ مبارک کرے، ان چاراں تے اللہ کی رحمت ہو جائے۔ السلام علیکم۔